الإسلام دين محمد النبي. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد لله رب العالمين. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. وأشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء. واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. يا أيها الرسل كلوا من الطيبات واعملوا صالحا إني بما تعملون عليم. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. اللهم رب زدني علما اللهم رب زدني علما اللهم رب زدني فهما. اللهم رب يسر ولا تعسر وتمم بالخير يا أرحم الراحمين. إلهي جب تک میرے بدن میں جان رہے میری تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے اور تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جاؤں. الہی اگر توفیق مل جائے تو خدمت اسلام کر جاؤں. حمد و ثنا تمام تر کبریائی بڑیائی بزرگی بردری تمام تر عطائی شہنشائی کبریائی تمام تر تعریفات
تسبیحات، تمہیدات، تکبیرات، تحلیلات اللہ جل جلالہ رب العالمین احکم الحاکمین خالق کائنات مالک ارض و سما دی بابرکت اور پررحمت ذات دے اور درود و سلام آقا دو جہان امام الانبیاء امام المجاہدین سید الاولین والآخرین خاتم النبیین رحمت للعالمین پیغمبر انقلاب پیغمبر اعظم امام الاعظم قائد اعظم سید ولد آدم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ابھی بابرکت اور پررحمت ذات دے ذی وقار میرے محترم میرے معزز عزیز ساتھیوں بھائیوں دوستوں اور میری آواز نو سننے والی عزت مآب پردہ نشین میری دینی اسلامی روحانی ماں بہنوں اور بیٹی سب تو پہلے ہمیشہ دی طرح میری دلی دعا ہے ساڈا خالق مالک ساڑھے سارے دی آئی دی اے حاضری اپنی بارگاہ دے اندر قبول فرمائے آمین۔ اللہ تعالیٰ قبول فرما کے ساڑھی نجات خصوصاً ساڑھے والدین سادہ کرام حسینین اللہ تعالیٰ تمام اہل و عیال تمام انسانیت دی ہدایت اور ہدایت کو بعد نجات دا ذریعہ بنائے سبب بنائے اللہ تعالیٰ ساڑھے معاملات دی اصلاح فرمائے اور خاتمہ بالایمان اور خاتمہ بالخیر فرمائے آمین۔ میرے محترم بھائیوں چندے گزارشات معاملات دے حوالے دینا میں آپ دے گوش گزار کرانگا قرآن اور صحیح احادیثی روشنی دے اندر اسی اپنے ماحول اور معاشرے دے اندر دیکھتے ہیں کہ مسلمانہ دی اکثریت نماز پڑھ دی الحمدللہ خواہ اس دا کسی بھی جماعت اور کسی بھی فرقے دے نال تعلق ہے جدو رمضان دا مہینہ آئے گا سحری اور افطاری دا اہتمام کیتا جاتا ہے اور مساجد دے اندر نماز تراویح دا بہترین اہتمام کیتا جاتا ہے اور جدو رمضان دا مہینہ آئے لوگ صدقہ اور خیرات اپنے مال تجوریاں کھول کے اللہ دے رستے دے اندر خرچ کر دیں اور جدو حج اور عمرے دے ایام آ جائیں تے اس بات دا آپ احباب نو بھی علم ہے کہ جتنیاں فلائٹاں پاکستان دے اندروں جاندیاں نے نا حاجی جڑے نے زیادہ ہو جاندے نے تے سیٹاں جڑیاں نے کٹ جاندیاں نے اور اس وقت نہیں بلکہ تسی ریکارڈ نکال کر کے دیکھو 10-15 سالاں دا تو انوس پوری دنیا دے اندر جتنے بھی لوگ حج تے عمرہ کردے نے اینا ممالک دے اندروں سب تو زیادہ تعداد ملے گی تے کدی ملے گی بھائیو پاکستان بڑے لوگ جاندے لیکن میں حیران ہونا ہے نمازی بھی بڑے نے حاجی بھی بڑے نے صوم و صلاح نماز تراویح دی پابندی کرنے والے بھی بڑے صدقہ اور خیرات کرنے والے سخی بھی بڑے نے لیکن حیرانگی یہ ہے کہ ملاوٹ دے اندر بھی پہلے نمبر دے 2 نمبری دے اندر بھی پہلے نمبر دے عدالتاں دے اندر چلے جاؤ تیاں دے بیٹیاں دا ہاتھ کھان دے اندر بھی پہلے نمبر دے جھوٹیاں گواہیاں دین دے اندر بھی پہلے نمبر دے طلاق دے سب تو زیادہ کیس پاکستان دے اندر پہلے نمبر دے کی وجہ ہے کبھی سوچیا ہے اسے کبھی غور کیتا کہ یہ عبادت بھی پہلے نمبر دے تے گناہ بھی پہلے نمبر دے وجہ کی ہے یہ وجہ یہ ہے
کہ مسلمانوں کی اکثریت نے سمجھا ہے کہ صرف اور صرف نماز پڑھ لینا ہی عبادت ہے. بات ہی سمجھ آ رہی ہے جی؟ بہت پیاریاں باتوں نے توجہ فرماؤ کہ مجھے یقین ہے انشاءاللہ میرا اللہ اصلاح فرمائے. لوگوں نے سمجھ لیا نماز پڑھ لو تو بس یہ ہوئی عبادت ہے، بیت اللہ دا حج تے عمرہ کر لو یہ ہوئی عبادت ہے، رمضان دے روزے رکھ لو تراویح پڑھ لو یہ ہوئی عبادت ہے، صوم و صلاۃ کی پابندی کر لے صدقہ خیرات کر لیا یہ ہوئی عبادت ہے. ماں باپ کی اطاعت تے فرما برداری نو عبادت سمجھیا، ہمسایاں دے حقوق نو عبادت سمجھیا، اچھی تجارت کرنا یہ عبادت سمجھیا، بازار دے حقوق یہ ادا کرنا یہ عبادت سمجھیا، اپنے پورے کردار کی اصلاح کر لینا یہ مسلمانوں نے عبادت سمجھیا. بگاڑ اتوں پیا. یہ موٹی جی مثال میں تمہیں دینا ہے. ساڈے ایک ساتھی انہوں نے عزیز گھر کی والد صاحب فوت ہوئے، گھر کی جگہ ویچ کے نا بھیناں بھائیاں دا حق کھا کے تے عمرہ کرن چلا گیا. بھیناں بھائیاں دا حق کھا کے عمرہ کرن چلا گیا. انہیں سمجھیا کوئی مسئلہ نہیں، یہ تے کوئی مسئلہ نہیں، اللہ دی عبادت کرو عمرہ کرو یہ ہوئی اصل عبادت. نہ آؤ توجہ فرماؤ. میں موضوع دے اندر رہ کے تانوں تقریباً 7 احادیث اور واقعات سناواں گا انہاں لوگوں دے بارے، انہاں ہستیاں دے بارے کہ جنہاں نے پیارے پیغمبر دے دور دے اندر زندگی گزاری ہے. آج دے دور دی بات نہیں، اس دور دی بات ہے. جنہاں نے نماز روزے حج زکات نو صرف عبادت سمجھیا، معاملات نو عبادت سمجھیا نہیں. اللہ تعالیٰ نے دنیا کے اندر ہی فرماتا سونیا یہ پکے جہنمی نے، یہ جنت کے اندر جا سکتے نہیں. بات ہی سمجھ آ رہی ہے نا جی؟ جتنے سمجھ نہ آئے تسی اشارہ کر دینا. توجہ فرماؤ. اللہ تعالیٰ نے سورہ المومنون آیت نمبر 50 تے 51 دے اندر بیان فرمایا. اللہ تعالیٰ بیان فرماؤندے نے اور اس آیت کے اندر نا اللہ تعالیٰ نے عبادت تو پہلے، اعمال صالحہ تو پہلے اللہ تعالیٰ نے معاملات کی اصلاح کا ذکر فرمایا ہے. پتہ یہ چلیا کہ عبادت تو پہلے، نماز روزہ حج زکات تو پہلے اپنے معاملات نو بہتر کر لینا یہ اصل عبادت ہے. یہ عبادت کا مغز ہے. توجہ فرماؤ. اللہ تعالیٰ فرماندے نے یا ایھا الرسل کلوا من الطیبات واعملوا صالحا خالق کائنات مالک ارض و سما رب العالمین نے فرمایا. دیکھو نا آیت دے اندر اللہ تعالیٰ نے یا ایھا الذین آمنوا نہیں فرمایا، رسولوں نے بیان فرمایا. ساڑھے لی آئیڈیل تے نمونہ انبیاء دی ذات ہے. اللہ تعالیٰ نے فرمایا خالقی کائنات مالک ارض و سما نے فرمایا اے میرے رسول، اے میرے انبیاء، حلال کھاؤ، طیب کھاؤ، پاکیزہ کھاؤ، حرام دے کولو ناجائز مال دے کولو بچو، وَعَمَلُوا صَالِحًا اور اے میرے انبیاء اپنی عبادت نو، اپنے اعمال نو بہتر کر لو. آؤ نا مسلمانوں اسے آیت زمرے دے اندر امام مسلم رحمہ اللہ اپنی صحیح دے اندر حدیث لے کر کے آئے نے. حدیث نمبر 3046 ہے نا، اور روایت کرنے والے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ. حضرت ابو ہریرہ بیان فرماندے نے میں انہاں کناں دے نال کائنات دے امام دے کولوں سنیا ہے، نبیاں دے امام نے فرمایا ان اللہ طیب لا یقبل الا طیبا. کائنات دے امام نے فرمایا لوگو اللہ پاکیزہ نے پاکیزہ مال نو پسند فرمایا کر دے نے. پھر نبیاں دے امام نے فرمایا وَإِنَّ اللَّهَ أَمَرَ الْمُؤْمِنِينَ بِمَا أَمَرَ بِهِ الْمُرْسَلِينَ فَقَالَ
اصطفاکم. کائنات امام نے فرمایا لوگوں اللہ پاکیزہ نے پاکیزہ مالوں پسند فرمایا کر دینے قبول فرمایا کر دینے. مسلمان اللہ تعالیٰ نے تمام مومنین اسے عمل دے بارے بیان فرمایا حکم دیتا ہے جدا حکم اللہ تعالیٰ نے اپنے انبیاء نو دیتا ہے. اللہ تعالیٰ نے فرمایا اے میرے انبیاء حلال کھاؤ نہ. پھر رب العالمین نے فرمایا سورہ البقرہ دے اندر اے ایمان والو حلال کھاؤ حرام دے کولوں بچ جاؤ. پھر کائنات دے امام نے ایک بندے دا واقعہ بیان فرمایا. کائنات دے امام نے فرمایا ثم ذکر الرجل یطیل السفر اشعث اغبر. کائنات دے امام نے فرمایا اے میرے صحابہ ایک بندہ دور دراز سفر طے کر کے لمبی مسافت طے کر کے سفر دیاں مشقتاں برداشت کر کے آپ نے فرمایا بیت اللہ دے اندر آیا ہے. ایدی داڑھی ایدے جسم ایدے پورے وجود تو سفر دیاں مشقتاں نظر آ رہی نے. ثم یمد یدیہ الی السماء یا ربی. مسلمانوں توجہ فرمانا سفر دیاں مشقتاں طے کر کے آیا انہیں ہاتھ اٹھائے نے آخدہ یا ربی اے میرے خالق میرے مالک میں آ گیا. کائنات نے امام نے فرمایا وَمَطْعَمُهُ حَرَامٌ وَمَشْرَبُهُ حَرَامٌ وَمَلْبَسُهُ حَرَامٌ وَغُذِيَ بِالْحَرَامِ. مسلمانوں انہیں مشقتاں بڑیاں کی دیاں نے ہاتھ بلند کیتے نے دعاواں تے التجاواں بیا کر دے. لیکن کائنات دے امام نے فرمایا انہیں جڑے کپڑے پہنے نے وہ بھی حرام دی کمائی دے لوگوں دا حق ماریا. جیڑا کھانا کھا کر کے آیا وہ بھی حرام دی کمائی دا. انہیں جیڑا احرام جیڑا پانی جتنے بھی معاملات کر کے آیا ہے اسے سارے دے سارے حرام دی کمائی دے. کائنات دے امام نے فرمایا فَأَنَّا يُسْتَجَابُ لِذَلِكَ. کائنات دے امام نے فرمایا لوگوں میں نو ایتے بدلاؤ نہ جیدہ کھانا پینا سونا اٹھنا بینا حرام دی کمائی دے اندر ہوئے. رب العالمین دیاں عبادتاں دیاں دعاوانوں کیویں قبول فرما لین گے. آؤ مسلمانوں میں یہ ذکر کرنا چاہ رہے ہیں اسی عبادات دے نال نال اپنے معاملات دی اصلاح کر لئیے. خدا را اگر جنت دے متلاشیاں نہ اگر جنت دے اندر جانا چاہنے اپنے معاملات دی اصلاح کر لئیے. امام مسلم رحمہ اللہ اپنی کتاب دے اندر حدیث لے کر کے آئے نے حدیث نمبر 172 اور حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اس حدیث نو روایت کرنے والے کائنات دے امام نے فرمایا لا يدخل الجنہ. حدیثی اطلاع کتوں دی ہے لا يدخل الجنہ لا يدخل بولو جی یہ تو جاگڑ دے نہیں لا يدخل الجنہ وہ کدی جنت دے اندر جا ہی نہیں سکتا. کائنات دے امام نے فرمایا کدی جنت دے اندر جا ہی نہیں سکتا. اللہ دے نبی جی کیڑا بندہ جنت دے اندر جا نہیں سکتا. کائنات دے امام نے فرمایا من لا یأمن جارہ بوائقہ. شرارتاں دے کولو جی دے شر دے کولو ایدہ ہمسایا دے گوانڈی محفوظ نہیں. ہمسایا او بھی ہے جی دی دیوار میری دیوار دے نال ہے. ہمسایا او بھی ہے
جدی کرسی میری کرسی دے نال ہے، ہمسایا او بھی ہے جدی دکان میری دکان دے نال ہے، ہمسایا او بھی ہے جدا کاروبار میرے کاروبار دے بالکل نال ہے۔ اے سارے ہی ہمسائے نے۔ اللہ اکبر۔ بات اتنے ہی ختم نہیں۔ مسند احمد حدیث نمبر 9675 راوی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ، حدیث الفاظ سے توجہ فرمانا۔ ابو ہریرہ رضی اللہ عنہ بیان فرماندے نے ایک آن والا آیا تے آ کر کے کائنات دے امام دے کولو مسئلہ پوچھ لیا، اللہ دے نبی دے کولو سوال کر لیا، ان فلانا یذکر من کثرت صلاتها وصيامها وصدقتها غير أنها تؤذي جيرانها بلسانها۔ عرض کی تھی اللہ دے محبوب پیغمبر سونے ایک عورت نمازاں بڑیاں پڑھ دی ہے، من کسراتی بڑیاں نمازاں پڑھ دی ہے۔ کائنات دے امام جی ایک عورت روزے بڑی رکھنے والی، اللہ دے نبی جی بڑا صدقہ تے خیرات کرنے والی، لیکن ایک دے اندر پیڑ، ایک دے اندر کمزوری موجود ہے۔ کائنات دے امام نے فرمایا کیڑی کمزوری ہے، کیڑا عیب ہے؟ اللہ دے نبی جی زبان دے کولو ایدہ گوانڈی محفوظ نہیں، لیکن نمازاں بڑیاں پڑھ دیئے، روزے بڑے رکھ دیئے، اللہ دے نبی صدقہ تے خیرات بڑا کر دیئے۔ کائنات دے امام نے فرمایا ہیا فی النار، آپ نے فرمایا اے میرے صحابہ عورت جہنمی ہے، جہنمی ہے، جنت دے اندر جا نہیں سکتی۔ پھر میرے محبوب پیغمبر دے کولو ایک دوسری عورت کا ذکر کیتا گیا، من قلت صیامها وصلاتها وصدقتها۔ اللہ دے نبی ایک دوسری عورت ہے نا سونیا، اے روزے بھی تھوڑی رکھ دیے، نمازاں دے اندر بھی کمی بیشی، میرے محبوب پیغمبر صدقے تے خیرات دے اندر بھی بڑی سستے بڑی کمزور ہے نا، لیکن اللہ دے نبی جی دے اندر ایک صفت موجود ہے، وَلَا تُخْزِي جِيرَانِهَا بِلِسَانِهَا۔ اللہ دے نبی جی اپنی زبان دی بڑی اچھی ہے نا، ایدے ہمسائے، ایدے رشتہ دار، ایدے گوانڈی، ایدی زبان دے کولو امن تے سکون دے اندر میں۔ کائنات دے امام نے فرمایا ہیا فی الجنہ، آپ نے فرمایا صحابہ گواہ بن جاؤ، اے عورت جنت دے اندر جائے گی۔ آؤ مسلمانوں میں دسنا اے چارے آئے، خدا را نمازاں بھی پڑھیاں جان بڑا اچھا عمل ہے، صدقہ خیرات بھی بہترین تے اعلیٰ عمل ہے، لیکن ان موٹیاں موٹیاں عبادات دے نال اپنے معاملات نو بھی بہتر کر لیا جائے۔ کائنات دے امام دی حدیث سنن نسائی دے اندر 4688 نمبر حدیث ہے، حضرت عبداللہ بن جحش رضی اللہ تعالی عنہ اے حدیث نو روایت کرنے والے آپ بیان کر دینے، کننا جلوسا عند رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرفع رأسه إلى السماء ثم وضع راحته إلى جبهته ثم قال ماذا نزل من التشديد۔ حضرت عبداللہ بن جحش بیان کر دینے، اسی کائنات دے امام دے قریب بیٹھے ہوئے آئے، نبیہ دے امام نے آسمان دی طرف اپنی نظرانوں اٹھایا، پھر اللہ دے نبی نے اپنی پیشانی تے ہاتھ رکھ لیا، پھر آپ نے فرمایا اللہ نے آج بڑی سختی نازل فرمائی ہے، آج اللہ نے بڑی سختی نو نازل فرمایا۔ حضرت عبداللہ رضی اللہ عنہ بیان کر دینے، فسکتنا وفسعنا، اسی
سارے دے سارے خاموش ہو گئے، اسی ڈر گئے، اسی اللہ دے نبی دے کولو سوال نہیں کیتا۔ کائنات دے امام جی کیڑی سختی نازل ہو گئی، جدوں اگلا دن آیا اسی اللہ دے نبی دے کولو سوال کر لیا، ما ھذا تشدید یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دے نبی جی بتلایا جائے نا کیڑی سختی اللہ نے نازل فرمائی۔ مسلمانوں توجہ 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 فرمانا، کائنات امام نے بعد ابتدا فرمائی تے قسم تو فرمائی، کتوں فرمائی بھائیو؟ قسم تو۔ حالانکہ اللہ دے نبی قسم نام بھی اٹھاؤں تے سانوں یقین ان ہوا الا وحی یوحا، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے قسم اٹھائی، والذی نفسی بیدہ، آپ نے فرمایا عبداللہ رضی اللہ تعالی عنہ منو ذاتی قسم جدے ہاتھ دے اندر میں محمد صلی اللہ علیہ وسلم دی جان ہے۔ کائنات امام نے فرمایا لو ان رجلا قتل فی سبیل اللہ ثم احیی ثم قتل ثم احیی ثم قتل، آپ نے فرمایا اگر ایک شخص اللہ کے رستے دے اندر شہید کر دیتا جائے، پھر زندگی ملے، پھر شہید کر دیتا جائے، پھر زندگی ملے، پھر شہید کر دیتا جائے، کتنیاں شہادتاں ہو گئیاں بھائیو؟ 3 شہادتاں۔ اور شہید مقام دے بارے علم ہے نا، احادیث علماء دے کولے سنیاں نے، شہید دا مقام، مرتبہ، فضیلت، اللہ دے نبی دا خواہش ظاہر کرنا، اے ذہن دے اندر لے کر کے آؤ۔ آپ نے فرمایا اگر ایک بندے نو 3 مرتبہ شہادت بھی مل جائے، وہ علیہ دین، انہیں کسے دا قرض دینا ہوئے، انہیں معاملات اچھے نہ ہون، کسے دا حق ماریا ہوئے، قرض دینا ہوئے، پہلے شہید ہو گیا، ما داخل الجنہ، آپ نے فرمایا وہ جنت دے اندر جا سکدا۔ اے کون ہے جی؟ شہید۔ پتہ اے چلیا شہادت دا مقام بڑا ہے، نماز دا مقام بڑا ہے، بین العبد والکفر ترک الصلاۃ، علماء کو سن دے سی، زکات دا مقام بڑا ہے، حج تے عمرے دا مقام بڑا ہے، لیکن اگر اینا عبادات دے نال اپنے معاملات اچھے نہ کیتے تے معاملہ ٹھیک ہو سکتا نہیں ہو سکتا۔ توجہ فرماؤ ذرا، پیارے پیغمبر دی حدیث سنن نسائی دے اندر حدیث نمبر 4699، حضرت سمورہ رضی اللہ تعالی عنہ اے حدیث راوی نے، توجہ فرماؤ، پیارے پیغمبر علیہ السلام دے انال نے حضرت سمورہ رضی اللہ تعالی عنہ بیان کر دے نے، آپ نے فرمایا کننا مع النبی صلی اللہ علیہ وسلم فی جنازت فقال اہاہنا من بنی فلان ثلاثا، مسلمانوں توجہ فرمانا، حضرت سامورہ بیان کر دے نے کائنات دے امام دے نال اسی ایک جنازے دے اندر شریک ہو گئے۔ کائنات دے امام نے فرمایا کیا فلاں قبیلے دا بندہ اس مجلس دے اندر موجود ہے؟ آپ نے ایک دفعہ فرمایا ہے او صحابی او بندہ باہر نہ نکلے آئے، آپ نے دوسری دفعہ فرمایا، تیسری دفعہ فرمایا، راوی بیان کر دے نے اے ڈردہ اٹھے آئے، میرے محبوب پیغمبر کائنات دے امام دے سامنے کھڑا ہو گیا، کائنات دے امام نے فرمایا ما منعک فی المرتین الاولیین، آپ نے فرمایا اللہ دیا بندیا میں تینوں 3 آوازاں دیتے یعنی اٹھیا کیوں نے، کی وجہ ہے، کی مسئلہ ہے، اللہ تکون عجبتنی اما انی لم انوہ بکا الا بخیر،
کائنات دے امام نے فرمایا اللہ دے بندیا میں آوازاں دتیاں نے تو اٹھیا کوئی نہیں جواب نہیں دیتا حالانکہ میرا ارادہ تیرے نال بھلائی دا خیر دا ہے نا میں تے تینوں خیر دی طرف بلانے والا نبیاں دے امام نے اس بات تو بعد بیان فرمایا ان فلان لرجل منہم ماتا آپ نے فرمایا تینوں یاد ہوئے گا تیرے قبیلے دے اندروں یا تیرے خاندان دے اندروں ایک بندہ فوت ہو گیا ہے تیرے قبیلے دے اندروں منہم تواڈے اندروں یا آپ دے خاندان دے اندروں آپ نے فرمایا ایک بندہ فوت ہو گیا محصورا بدینہ آپ نے فرمایا انہیں کسی دا قرض دینا سی او دے معاملات اچھے نہیں انہیں اپنے معاملات نو بہتر نہیں کیتا آپ نے فرمایا او فوت ہو گیا ہے تے اپنے قرض دی وجہ تو جنت دے سامنے گرفتار کر لیا گیا ہے سمجھ آ رہی آپ نے فرمایا او فوت ہو گیا لیکن جیڑا انہیں قرض دینا سی او دے معاملات اچھے نہیں سی آپ نے فرمایا اس وجہ تو انہوں گرفتار کر لیا گیا ہے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم میرے لئے کی آرڈر ہے کائنات دے امام نے فرمایا اے میرے بیلیاں جانا جا کر کے اسی طرف قرضہ ادا کر دے تاکہ اللہ دی رحمت دے نال وہ جنت دے اندر چلا جاوے مسلمانوں توجہ فرمانا میرے محبوب پیغمبر دی نصیحت نو سننے والا جلدی جلدی چلا گیا جدوں ایک گیا انہیں جا کر کے قرضہ ادا کر دیتا اگلے دن اے نبیاں دے امام نو ملیا کائنات دے امام نے فرمایا اے میرے بیلی خوش ہو جاؤ تو قرضہ ادا کیتا ہے اللہ نے اپنی رحمت دے نال جنت دا داخلہ عطا فرماتا پتہ ہے لگیا نماز روزہ حج زکات اے سارے بڑیاں عبادتاں نے اے دے نال اپنے معاملات نو بہتر کرنا ہی بولو جی کامیابی ہے اپنے معاملات نو بہتر کرنا ہی کامیابی ہے آؤ ذرا توجہ فرماؤ صحیح بخاری امام بخاری رحمہ اللہ حدیث لے کے آئے نے 3074 حدیث راوی حضرت عبداللہ بن عامر بن عاص رضی اللہ تعالی عنہما کاتب وحی نے اللہ اکبر اے نا واقعہ ایک بیان کر دے دے آپ فرماؤندے نے کانا علی ثقل النبی صلی اللہ علیہ وسلم رجل یقال له کرکرت فما حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہما نے فرمایا کائنات دے امام دا ایک خادم جنوں کرکرا کیا جاندہ ایدہ نام ہی اس سرادہ میرے محبوب پیغمبر دی خدمت کرنے والا آپ دے لئے وضو دا پانی مسواک دے دیگر انتظام دے اہتمام کرنے والا نبیان دے امام دا ایک خادم فوت ہو گیا جدوں فوت ہو گیا کائنات دے امام دے کولو خبر آئی ہے اللہ دے نبی جی او فلان جڑا آپ دا خادم فوت ہو گیا کائنات دے امام نے فرمایا ہوا فی النار آپ نے فرمایا کہ اے میرے صحابہ او جڑا فوت ہویا ہے او جہنمی ہے جہنم دے اندر چلا گیا صحابہ بیان کر دے نے اسی بڑے حیران تے پریشان ہو گئے نبیاں دے امام دے نال اتنا پیار کرنے والا خدمت کرنے والا اے جہنم دے اندر کیویں چلا گیا آپ دے صحابہ جلدی جلدی فَذَهَبُوا يَنْظُرُونَ إِلَيْهِ دل دے اندر خیال آیا اسی تحقیق کر لئیے جدوں اے دوڑ کر کے آئے نے انہاں نے آ کر کے ایک خادم دے سامان نو دے گیا جدوں خادم دے سامان نو دے گیا فَوَجَدُوا عَبَاءَةً قَدْ غَلَّهَا مسلمانوں یہ سامان دے اندر ایک ایسی چادر ملی جنہوں انہیں بیت المال دے اندر چوری کی دا سی
بیت المال دے اندروں چوری کیتا سی، انہیں دھوکھا دیتا، انہیں مسلمانوں دا حق ماریا، نمازاں بھی پڑھیاں، بڑے معاملات انہیں کیتے، سارے معاملات اچھے، نمازاں بھی اچھیاں، سب کچھ، لیکن دنیا دے معاملات دے بہتر نہیں، مر بھی گیا ہے، دور نبوی ہے، اے باوجود آپ نے فرمایا ہیا فی النار، کتھے گیا؟ جہنم دے اندر۔ پتہ چلیا نماز، روزہ، حج، زکات، اے نال اپنے معاملات نو بہتر کرنا پڑے گا۔ آؤ صحیح مسلم دی ایک اور حدیث سنائیے، حدیث نمبر 6579 ہے، راوی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ، آپ بیان فرماندے نے کائنات دے امام، نبیان دے امام میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا مل مفلس، اے میرے صحابہ منو اے بتلاؤنا اے مفلس کونے، اتدرون مل مفلس، اے مفلس کنو کیا جاندہ منو اے دے بارے بتلاؤنا۔ میرے محبوب پیغمبر کائنات دے امام نے سوال کر لیا، تعلیم دے لئی، بتلانے دے لئی، اصحاب عرض کر دینے مل مفلسو، قالوا المفلس فينا من لا درهم له ولا متاع۔ اللہ دے نبی جی ساڈے اندر غریب کنگلا تے مفلس او بندہ ہویا کر دے جدے کولو نہ دنیا دا مال ہوئے نہ دنیا دی دولت ہوئے، اللہ دے نبی جی او مفلس ہے، او کنگلا ہے نا۔ کائنات دے امام نے فرمایا المفلس من امتی یاتی یوم القیامہ۔ آپ نے فرمایا اے میرے صحابہ، میں تے اس مفلس دی گل بیا کر دے، میری امت دا او بندہ جڑا قیامت دے دن آئے گا۔ مسلمانوں توجہ فرمانا، اللہ دے نبی نے فرمایا میری امت دا او بندہ جڑا قیامت دے دن آئے گا بصلاۃ و صیام و زکات۔ اللہ دے نبی نے فرمایا میری امت دا او بندہ جڑا قیامت دے دن آئے گا، نمازاں بڑیاں بڑیاں ہون گیا، روزے بڑے رکھے ہون گے، زکات بڑی ادا کرنے والا۔ آپ نے فرمایا عبادت تے بڑیاں کیتیاں نے نال، لیکن معاملات دا معاملہ اے ہے قد شتم ھذا، انہیں کسے نو گالی دیتی ہوئے گی، انہیں کسے نو مندہ بولیا ہوئے گا، وقذف ھذا، اللہ دے نبی نے فرمایا کسے تے تہمت لگائی ہوئے گی، وَأَكَلَ مَالَ هَٰذَا، انہیں کسے دا نہ حق مال کھادا ہوئے گا، انہیں کسے دے مال تے ڈاکا ماریا ہوئے گا، وَسَفَكَ دَمَ هَٰذَا، انہیں کسے نو نہ حق قتل کیتا ہوئے گا، وَضَرَبَ هَٰذَا، کسے نو نہ حق تھپڑ ماریا ہوئے گا، سزا دیتی ہوئے گی۔ کائنات دے امام نے فرمایا مسلمانوں نمازاں بڑیاں بڑیاں نے، روزے بڑے رکھے نے، زکات بڑی ادا کی دیئے، لیکن اے دنیا دے معاملات دے اندر وہ زیرو زیرو ہے نا۔ کائنات دے امام نے فرمایا فَيُعْطَى هَذَا مِنْ حَسَنَاتِهِ وَهَذَا مِنْ حَسَنَاتِهِ۔ آپ نے فرمایا نیکیاں نو میدان معاشر دے اندر رکھیا جائے گا، جڑے لوگاں تے ظلم کیتا ہے آپ نے فرمایا ایدیاں نیکیاں اٹھا کر کے مظلوماں نو دے دتیاں جان گیاں، ایتھوں تک کہ اس بندے دیاں نیکیاں ختم ہو جان گیاں۔ آپ نے فرمایا جنہ تے ظلم کیتا ہے، سیاتی کیتی ہجے بھی باقی رہن گے۔ پھر کائنات دے امام نے فرمایا اُخِذَ مِنَ الْخَطَايَا فَطُرِحَتْ عَلَيْهِ، آپ نے فرمایا
جے حق لین والے مزید کھڑے نے اور انہاں دے گناہ اٹھا کے ادھے پلڑے دے اندر رکھ دیتے جان گے ثم طرح فی النار آپ نے فرمایا پھر اللہ دے غضب دے نال نو جہنم دے اندر داخل کر دیتا جائے گا۔ پتہ یہ لگیا کہ نمازاں بڑیاں پڑھیاں روزے بڑے رکھے اور صوم و صلاۃ دی زکات دی بڑی پابندی کیتی لیکن ہمسایاں نو سکون نہ رہن دیتا ملاوٹ دے اندر کمی آن دیتی دو نمبری اندر کمی آن دیتی نہیں کوئی نیکی کم نہیں آئی نیکیاں نو اللہ نے ضائع کیتا گناہ پلڑے دے اندر ڈالے تھی اللہ نے جہنم دے اندر داخل کرتا۔ آؤ آخری حدیث اس خطبے دی کائنات دے امام نے اپنی ساری زندگی اندر کسے نو تنگ کیتا کدی سنیا اللہ دے نبی نے مندہ بولیا ہوئے کدی سنیا دے اللہ دے نبی نے کسے نو گالی دیتی ہوئے کسے دا حق کھاتا ہوئے کدی موقع ملیا تانو جمعہ سناواں گے خوددار نبی میرے سوڑے نبی نے کدی اپنے صحابی دے کولوں خوددار بھی نہیں لیا کہ جب میں لواں گا تے انہیں واپس لینا نہیں اتنی خودداری نہ میرے نبی نے زندگی گزاری ہے۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے کدی کسی نو تنگ نہیں کیتا لیکن ایدے باوجود آخرت دا اینا ڈر اینی فکر اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ اللہ نے کوثر عطا فرمائی احادیث اسی بڑیاں سنیاں نے کائنات دے امام دے فضائل دے اندر اگر ربیع الاول آئے گا پھر چلن گیا اِنَّا فَتَحْنَا لَكَ فَتًا مُبِينًا لِيَغْفِرَ لَكَ اللَّهُ مَا تَقَدَّمَ مِنْ ذَنبِكَ وَمَا تَأَخَّرَ اتنی عظمتاں اتنی شاناں مَن يُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ قُلْ إِن كُنتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي یہ مقام ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم کا کدی تنگ نہیں کیتا لیکن آخرت دی فکر کتنی زیادہ ہے۔ پیارے پیغمبر علیہ السلام دی آخری حدیث ہے اللہ اکبر اس تو پہلے یاد رکھو صحیح بخاری 2449 اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابہ دنیا دے اندر کسی نہ زیادتی کیتی ہے نا تے معافی مانگ لو آپ نے فرمایا کسی دا مال کھاتا تے واپس کر دو آپ نے فرمایا دنیا دے اندر آسان جے قیامت دے دن مال دولت زمین کچھ نہیں ہونا اتھے نیکیاں دا تبادلہ ہونا جے تو یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ کوئی کسی دے کم نہیں آئے گا۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے خود فرمایا 3 موقعوں تے میں محمد صلی اللہ علیہ وسلم بھی سارے انہوں بھول جاواں اسی تسی کی ہیں۔ آپ نے فرمایا دنیا تے معاملات ٹھیک کر لو قیامت دا دن ہوئے گا مال دولت نہیں نیکیاں دا تبادلہ تے کوئی کسی نو چھڑے گا نہیں۔ اللہ تعالیٰ چاہے اپنے حقوق معاف کر دے بندیاں دے حقوق اللہ نے بندیاں دے سپرد کر دے اللہ اکبر کبیرہ۔ پیارے پیغمبر دی مجمع الزوائد دے اندر مسند ابو یعلا ہے حضرت فضل بن عباس رضی اللہ تعالی عنہما اس حدیث راوی نے توجہ آخری حدیث ہے پیارے پیغمبر علیہ السلام نے نا اپنے اصحاب نو جمع فرمایا اصحاب جمع نے پھر اللہ نے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا یا ایوہ الناس قد دنا منی حقوق بین اظہرکم کائنات امام نے فرمایا اے میرے صحابہ میں محمد صلی اللہ علیہ وسلم میرا زیادہ حق بنتا ہے میں تواڈے حقوق نو ادا کراں میں آپ تے ظلم نہ کراں آپ تے زیادتی نہ کراں میں آپ دے مال نو نہ کھاواں کائنات دے امام نے انہاں باتاں نو بیان فرمایا پھر نبیاں دے امام نے فرمایا فمن کنت جلدت لہ فہذا ظہری فلیستقم منہ کائنات دے امام نے فرمایا اے میرے صحابہ
صحابہ اگر میں محمد صلی اللہ علیہ وسلم میں کسے تے ظلم کیتا ہے میرے کولو بدلہ لے لو. حدیث دے الفاظ نے اگر میں کسے نو مندہ بولے ہے مینوں مندہ بول کے تے بدلہ لے لو. آپ نے فرمایا اگر میں کسے دی پیڑ تے ناحق کوڑا مارے آئے چھڑی ماری ہے آپ نے فرمایا فہذا ظہری اے میری پیڑ دے میری کمر حاضر ہے فلیستقم منہ آپ نے فرمایا بدلہ لے لو تے حساب برابر کر لو. حضرت فضل بن عباس رضی اللہ تعالی عنہما بیان کر دینے میرے محبوب پیغمبر ایک صحابی کھڑا ہو گیا کائنات دے امام جی تسی ایک مرتبہ مینوں چھڑی ماری سی اللہ دے نبی جی میں بدلہ لینا چاہنا ہے مینوں بدلہ دیتا جائے. مسلمانوں توجہ فرمانا کائنات دے امام دا مقام تے مسجد نبوی دا ماحول ذہن دے اندر لے کر کے آؤ. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اور بڑے بڑے دیگر جانشار تھے مجلس دے اندر موجود نے. کائنات دے امام دے صحابی کھڑے ہو گئے اللہ دے نبی جی تسی چھڑی ماری سی مینوں بدلہ دیتا جائے. کائنات دے امام نے اس طرح کر کے چھڑی اگے کر دیتی. آپ نے فرمایا بیلیا چھڑی پکڑ دے میرے کولوں بدلہ لے لے. اے ابو عرض کر دینے اللہ دے نبی جی تانوں یاد نہیں لیکن مینوں یاد ہے نا صفاں درست کر رہے سا میرے بدن تے کپڑا کوئی نہیں سی تسی میرے ننگے بدن تے چھڑی ماری سی. کائنات دے امام نے فرمایا بیلیا اگر اے کرنا چاہنا ہے اللہ دی قسم میرے محبوب پیغمبر نے اپنا قمیص اتار دیتا. اللہ دے نبی دے صحابہ کھڑے ہو گئے سونیا اسی اینو پکڑاں گے سزا دواں گے اے تے گستاخ ہے نا. کائنات دے امام نے بڑے پیارے جملے بیان فرمائے وَإِنَّ فُسُوحِ الدُّنْيَا أَيْسَرَ مِنْ فُسُوحِ الْآخِرَةِ. کائنات دے امام نے فرمایا اے میرے صحابہ یہ دنیا دے اندر کسے غلطی دا بدلہ کسے نو دے دینا سزا لے لینا. آپ نے فرمایا آخرت دے معاملے دے اندر بڑا ہلکا ہے آخرت دا معاملہ بڑا خطرناک ہے. کائنات دے امام نے قمیص اتارے تے منہ دوسری طرف کر لیا. میرے محبوب پیغمبر دے صحابی بیان کر دینے اس صحابی آئے نے آ کر کے میرے محبوب پیغمبر دے جسم دے نال چمٹ گئے. عرض کر دینے اللہ دے نبی جی میں گستاخ اس طرح کر نہیں سکتا میرا تے ارادہ ایسی میرا تے آپ دا جسم آپس دے اندر مل جائے میرا صرف اتنا ہی ارادہ اس تو زیادہ ارادہ کوئی نہیں. آؤ مسلمانوں میں عرض اے کرنی چاہ رہے ہیں میرے محبوب پیغمبر دا مقام بڑا اعلی ہے اللہ دے نبی دی فضیلت بڑی اعلی ہے. تے آپ نے بھی اپنے دنیا دے معاملات کتھے جڑے نے کلیئر کیتے نے کتھے صاف کیتے نے دنیا دے اندر تے سانو کتھے کرنے چاہیے. ایک گل یاد رکھو پتہ نہیں پھر زندگی اندر موقع ملے نہ تا ویسے میں لکھ کے لے کے آیا سا لیکن نہ تا اسی بڑیاں سن دے دل کردا ساڈی صلاح ہو جائے. ایک گل یاد رکھو میرے بھائیو اللہ دے سونے نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جڑے بندے نے ساری زندگی دنیا تے دکھ ویکھیا نا جدو انہوں ایک گوتا جنت دا دیتا جائے گا کنے گوتے جی گوتا پتہ کی ہوندہ ہے وہ انہوں اتھو پکڑیا جائے گا یا بغلاں تو پکڑیا جائے گا تے فرشتے نو کیا جائے گا صرف ایک اس طرح کر کے نا چکر لگا کے باہر کر لیں. یہ نہیں کہ اتھے 10 منٹ ٹھہر 15 منٹ ہے نہیں یعنی اے جنت تو پکڑیا جائے گا ایویں بڑا باہر کٹ کے اللہ تعالیٰ فرماؤں گے اے میرے بندے کدی دنیا تے دکھ ویکھیا تے بندہ کہے گا یا اللہ تیری کبریائی دی قسم ہے مینوں پتہ ہی نہیں دکھ آندے کنوں نے. جنت اتنی خوبصورت اور اتنی حسین و جمیل ہے. اور جڑے بندے نے ساری زندگی سکھ ویکھے ساری زندگی کدی دکھ قریب ہی نہیں آیا جدوں ایک غوطہ جہنم دا دیتا جائے گا نا تے سوال کیتا جائے گا
تے بندہ کہے گا یا اللہ تیری کبریائی دی قسم ہے مینوں پتہ ہی نہیں سکھ آندے کنوں. جنت اتنی بہترین ہے تے او بہترین جنت دے لئی اے جڑی دنیا ہے نا اینوں ترجیح نہیں دینی چاہیے, اونوں دینی چاہیے. عقل مند کیڑا ہوندا ہے؟ علماء کو پوچھو, حدیث الفاظ ہے. آپ نے فرمایا عقل مند وہ ہے جڑا دنیا تے رہ کے اپنی آخرت دی اصلاح کرے. تے اسلام نے دنیا نو دور نہیں کیتا. ربنا آتینا فی الدنیا, پہلا دنیا ہے پھر آخرت ہے. تے میرے بھائیو جدو اسی اپنی دنیا انشاءاللہ ٹھیک کریں گے, معاملہ ٹھیک کریں گے, پھر عبادت دے اندر خشوع تے خضوع آ جائے گا. پھر ایک سجدہ انشاءاللہ, ایک سجدہ زیادہ نہیں, سنن ترمذی دی روایت ہے, ایک سجدہ اللہ تعالیٰ وہ دی برکت دے نال میرے تے تواڈے سارے گناہاں نو معاف فرما دے. ایک سجدہ تے انشاءاللہ اسی توبہ کر دے کہ یا اللہ جو ہویا معاف فرما. لیکن معافی پتہ کیویں ہوندی, یہ نہیں کسی دا مال کھادا تے بندہ اتنے 2 نفل پڑھ کے توبہ, ایویں نہیں. وہ دا مال واپس کرنا پڑے گا, کسی دی زمین تے واپس کرنی پڑے گی, کسی نو مندہ بولیا تو انہوں کہا تیری مہربانی معاف کر دے. یار کی ہونے لگا ہے, اللہ دے بندے گناہ گار ہے, پھر کی ہو گیا؟ اگر وہ منہ تے چپیڑ بھی مار دے پریشانی دی گل نہیں, لیکن ماردا کوئی نہیں. کسی نہ مندہ بولے ہے آج ہی معافی منگی ہے, کسی نے مال دا مسئلہ ہے آج ہی معافی منگی ہے, کیونکہ موت دا پتہ کوئی نہیں. اور اللہ کو دعا کر دیا کہ میرے خالق میرے مالک سانو معاف فرما. یا اللہ سڑیاں کمیاں کوتاہیاں درگزر فرما. یا اللہ دلوں دے اندر عاجزی اور انکساری پیدا فرما. آخری بات ہے اور بات نو ختم کریے, اللہ کو توبہ کریے کہ یا اللہ سانو معاف فرما دے. آمین. معافیاں دے کلم اج پھر اللہ سونیاں, معافیاں دے کلم اج پھر اللہ سونیاں, گل اے پسند تینوں ڈیر اللہ سونیاں. چنگا ہاں یا مندہ ہاں, چنگا ہاں یا مندہ ہاں, اخیر تیرا بندہ ہاں. عمدے عمدے ہو گئی میں تو دیر اللہ سونیاں, معافیاں دے قلم اج پھر اللہ سونیاں. گیڑے گیڑے اللہ جی, گیڑے گیڑے اللہ جی, خطاواں دسا کیڑیاں. گیڑے گیڑے اللہ جی, گیڑے گیڑے اللہ جی, خطاواں دسا کیڑیاں. مچ گیا میں تو دے ہنیر اللہ سونیاں, معافیاں دے قلم اج پھر اللہ سونیاں. اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے. آمین. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.